Subscribe to our channel. السلام علیکم۔ وعلیکم السلام۔ اے جناب جاونا ہے دعا۔ 3235۔ 3235 جاونا ہے، راہ دا دسو۔ او تاں بڑا پندھ ہے۔ چلو، ایں جاؤ ہیں۔ اوتھوں جاسو گا، ہک چک نے۔ اوتھوں تے کوئی لگیا ہے۔ اے ہک چودھری کرمو۔ اچھا۔ بہوں ٹھگ بندہ نے، جیب کترا۔ ہاں۔ تے او ٹھگ لیندا بندہ کدی شے ہووے۔ تے سنبھال جاوے آ اتھوں۔ چلو، او اسی کر لیساں تے اوتھوں اس موڑ کول پچھ لینا کسے کول۔ نہ، اتھوں نہ لگنا، ہک چک نہیں پچھے۔ اتھوں ایں جاسیں آپ کو۔ چنگا، مہربانی۔ چلو، اوکے۔ او ٹھگ اسی کر لیساں اس نال۔ ہاں، ٹھگ تاں اسی کر لیساں، اسی بدمعاش آں۔ اسی بدمعاش آں۔ ہاں۔ آج میں نا سکوٹر والے وی ہے، سر منہ کیتی آمدے ہیں نہیں، ہیٹھ دیندا میں تاں منو من۔ آ کھا جا بھائیا، آ کھا جا، میں نے کہا، آ کھا جا، کھا جا، آ کھا، اے، اے، ارے، ارے، ارے۔ کتھے دی تانوں نہیں دسدا؟ اے دیکھ میں ماروں آ۔ میں تاں ایہہ دیکھ نگاہ جیسا ہے۔ اچھا، رات تہن کے، گل سنو میری، کتھوں آئے نے؟ اسی غازی آباد چوں آئے آں۔ غازی آباد چوں کون ہوندے نے؟ اسی جٹ آں اتھوں دے۔ ہاں، ہاں، ہاں۔ اوہو، تسی تاں آدھے بندے نکلے نے۔ آ اتھے ہک میرا بیلی آ، بھرا میرا بنیا ہویا، اوندی ماسی دے مامے دے چاچے دے پھپھی دے بھتریے دے پتریر دی شادی اوتھے ہوئی ہوئی ہے۔ اچھا۔ تسی تاں بس ساڈے آ رہے نے، تے ہوندی جی اوتھے شادی ہوئی۔ تے ہن جیہڑا ہے نا، روٹی کھا کے جے آئے، ہن میں ایویں نہیں جاواں، تسی تاں ساڈے آ تے نکلے نے۔ نہیں، تہاڈی بڑی مہربانی، اسی روٹی کھا کے ٹرے آئے۔ ہاں۔ تے روٹی اسی ہن نہیں کھاندے، اسی ہن اک جگہ جاونا ہے پنڈ ہک، تے اوتھے جاونا ہے اساں۔ میں نہیں جاواں، میں نہیں جاواں۔ توں مینوں دس، میرا بھرا بنیا ہویا۔ اونوں جداں وی او ٹکریا اونوں، آ اوندے مامے دے چاچے دے پھپھی دے بھتریے دے پتریر دے بھرا دی شادی اوتھے ہوئی ہوئی ہے۔ او اونوں کی آکھسی بھئی یار، بندے گئے آں تاں روٹی، میں تانوں روٹی کھوا کے گھلنا، میں ایویں نہیں۔ نہیں، نہیں، روٹی دی کائی نہیں، مہربانی۔ اسی آکھ دیساں پئی بڑی عزت کیتی ہے۔ نہ باؤ، گل سن میری، میں روٹی کھوا کے گھلیں، توں ایویں کر نا، سکوٹر ہٹا پچھاں، سکوٹر ہٹا پچھاں، میں ڈیرے تے جاندا پیا۔ ہاں۔ ڈیرے تے جاندا پیا، ڈیرا اتھوں کوئی نہیں اتنا پندھ ہے، کوئی 2-4 کلومیٹر سفر ہے میرے ڈیرے دا، لیکن اتنا سفر کوئی نہیں۔ مینوں نالے بہا لا، چلن اوتھے، روٹی تے دیر کوئی نہیں لگنی، ایہہ 2-2.5 گھنٹیاں دے وچ روٹی پک جانی، کھا تے تسی وگ جاوے۔ ہٹا پچھے، ہٹاویں نا پچھے۔ میں ایویں بھائی نہیں جاون دیندا۔ اللہ دے بندے آ، ساڈے آ دے بندے نکلے نے تے مڑ وی تسی رولا کردے نے۔ ہٹا پچھے۔ چل اگاں۔ بندی پئی ہے۔ اگاں بھائی، بہت سارا۔ میرا سونا۔ بہو، بہو۔ روٹی کھا کے، روٹی کھا کے۔ ایتھے۔ بس، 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 اچھا۔ اچھا، ہاں، ایہہ اپنا آدھا ڈیرا ہے۔ اچھا۔ ایہہ ایتھوں ایہہ کہ جا کے نہیں ہے، ادھے قربے پار دے تے ڈیرا ہے اپنا، تے تسی آ جاؤ، آ جاؤ۔ سکوٹر گڈی تے ہی کھلوائیے؟ سکوٹر اتھے جا ٹھلو۔ تے کوئی مسئلہ وی نہیں، سکوٹر تسی اتھے جا ٹھلو، آرام۔ آ جاؤ، آ جاؤ میرا سونا، رکو، چلو، آ تے جاؤ۔ چلو۔ آ جاؤ۔ آ جا، اے تے دساں، او تاں اللہ دے بندیا، ساڈا بڑا لما چوڑا اوتھے آون جاون ہے یار، سجنا او ساڈا ہے۔ جی، جی۔ ایتھے، ایتھے بہو۔ آ جاؤ تسی وی۔ ہاں۔ نہیں، نہیں، میں ایتھے تہاڈا کوئی بندوبست کر لے۔ آ، میرا مطلب ہے روٹی دا کوئی کر۔ تے بہہ جاؤ۔ تے میں ایتھے، اک میرے کول بیٹھ جا، منشی ہے، میں اوندے نال گل کر لئی۔ تے تہاڈا کوئی بندوبست کرے، روٹی دا بندوبست کرے۔ کرو، کرو۔ ہاں۔ جلدی کرے، سانوں جلدی اگے جانا۔ اے اپنا اے چھورا، آ میری گل سن۔ ہاں۔ آ جیہڑا ہے نا، ہک جیہڑا ہے نا، تینوں میں دساں۔ پٹھے ڈاڈھے دا میں پھسا آندے نے دو۔ سکوٹر وی انہاں کول ہے چون۔ تے انہاں نوں میں بہوا آیا داں نال۔ تے توں انج کم کر، او بیٹھے ہن تے ایں پچھلے پاسوں نکل جا، پچھلی پاسوں۔ تے اے جیسے میں انہاں دے کول تینوں آکھاں نا، بھئی، جا بھائی تے جا روٹی پکوا دے۔ اوسے توں اے اٹھ کے نکل جاونا تے پہلی پاسوں ڈائی دے وڑا کے نا سکوٹر چپاتا چاونا، انہاں نوں پتہ نہ لگے۔ تے اللہ بیلی آویں، گھر سکوٹر رکھ تے، انہاں نوں نہ پتہ لگے میں سکوٹر لائی گیا۔ گھر سکوٹر رکھ کے نا تے اودوں آ جاویں پیدل۔ تے ٹکر آکھی جا، ٹکر دا کوئی بہانہ چا بنائی، ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ ہاں، آپاں کہڑے جنے پھلکے کھواونے، ہویا تاں آپاں سکوٹر آ دا نال آواں۔ ٹھیک ہے، آ جا۔ ٹھیک ہے۔ آ جا۔ اپنا گل ہے۔ جی، جی۔ آ گیا شور۔ اپنا آرام نا شرا، آ نکیا۔ ہنے آ۔ بھائی سے جا میرا۔ ہاں۔ گھر۔ تے ایویں آون جاون کرنا ہے۔ ایویں جے ہے نا، روٹی پکوا کے لایا چنگی۔ آ بندے جیہڑے بیٹھے نا، اے اپنے آ دے۔ اے آئے غازی آباد۔ ہک میرا دور دا بیلی آ، اوندی بڑی لمی چوڑی رشتہ داری آئی۔ اس دے بڑا دور دی پتریرا، اوندی شادی اوتھے ہوئی تے اے اس چک دے بندے ہیں۔ تے میرا بڑا آون جاون آ اوتھے۔ بھائی کے یار روٹی پکوا کے لایا، ہنے آویں، ہنے پھٹافٹ آویں۔ آ یار، او چک دے وچ میرا آون جاون رہیا ہے۔ او چک دے وچ ہک ہوندا، شاید جاندے نے کہ نہیں، وریامی۔ اچھا، اچھا، ہوندا، ہوندا۔ نظامی دا نکڑا بھرا، وریامی تے نظامی دو ہوندے ہن۔ بالکل، بالکل، ہے، ہے۔ او میرا بڑا بیلی آ، میرا یار آ، ہن تاں خیر او آ دے گھر دیاں دا نہیں رہیا۔ آپ جوگا نہیں رہیا، ہن او کیا سانگا ہوندا۔ تے بڑا میرا آون جاون ہوندا۔ تے ہن تاں گلاں ہی نہیں رہ گئیاں۔ تینوں پتہ اتنے کم دھندے دے وچ کیا۔ تے آ روٹی لے کے ہن آون والا ہے۔ اج تائیں نہ آیا۔ آ جاندا ہے، تانوں کھوا پوا تے گھلے ساں میں۔ کیونکہ میں، تینوں پتہ ہے، میرے کول، میرا ناں جاندے نے؟ میرا ناں ہے چوہدری کرم علی عرف کرمو۔ کرمو۔ ہاں۔ میرے کول 70 بندہ جا میری پپنی کراوے۔ کھانا تاں میں دیندا نا شاہی۔ اچھا۔ ہاں، کھانے ولوں میں کدی نہیں مار کھادی۔ بھاویں 70 بندہ آ جاوے، بھاویں 1000 بندہ آ جاوے، روٹی میں دیندا نا چنگی۔ ہاں۔ اچھی گل ہے، چنگی گل۔ ہاں۔ اللہ دے حکم نال تہاڈا بندوبست ہی، اپنا میرا مطلب ہے کہ روٹی دا بندوبست وی کرے، چنگا کرے تاں آیا جی۔ تسی وی یاد رکھسو۔ بھائی، روٹی اسی جا چوہدری کول کھادی آئی، پچھلے ڈنگ تسی وی یاد رکھسو بھائی جی، روٹی کسے نہیں کھاوے، چنگی روٹی دیندا ہوندا۔ یار، گلاں تاں مڑ تینوں پتہ ہے ہوندی یاراں دیاں تے کھان آیا وے کھا کے روٹی دا بندوبست کر کے جب دے ہٹیا، مینوں من مندا روٹی اتنے ہی پکوا لئی۔ راوی تے شادی آئی ہے۔ تے بعد سارے اودے وگ گئے نا۔ تے تاں روٹی نے شادی، اوہو، آ، مینوں یاد آیا یار۔ او گل ہے کہ او تے شادی آئی، بڑے ساڈے بیلی سجانے نے، وی جیویں تسی بھائی مثال نے ساڈے نال، آ بیلی سجانے نے، آ سجناں دے چک توں آئے نے تسی۔ اودے شادی آئی۔ تے او اودے گئے ہن۔ ہوٹل بند ہن؟ ہاں، بند ہن۔ ہاں، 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 ہوٹلاں والے وی اج کل نہیں بند، گرمی ہے۔ مہنگائی ہے نالے۔ ہاں، تے نالے ہوٹلاں والیاں نے رولا آئے۔ ہاں۔ آ حکومت جیڑے دا آٹا مہنگا کیتا ہے نا، او ہوٹل ہی نہیں دیندے، اگوں تینوں پتہ ہے، 20 روپیاں دی والے روٹی اسی دیندے آئے۔ عوام آہندی ہے، اساں 5 دی لینی ہے۔ آئے حکومت جیڑے دی آٹا ہر بلا نوں اگ لا سٹی۔ او اس وجہ توں ہوٹلاں والے ہی بند ہن۔ کر کے بیٹھے آرام نال۔ تے اپنا توں انج کر، اب توں کائی شے کھاواں دی چنگی بھلی لئی آویں آ۔ دکاناں والے بند آ، دکاناں وی آ۔ دکاناں بند آ۔ ہاں، دکاناں وی بند آ، دکاناں بند آ نا، جیڑے تے فرق کی ہے جی؟ آ یار، گل سن، جیڑے لاک ڈاؤن جیہا لگا ہے نا، اودے تے دکاناں وی بند کیتیاں حکومت۔ لاک ڈاؤن the وجہ توں مسئلہ جیہا بندا ہے۔ اچھا۔ اودے تے دکاناں وی بند ہن۔ نہیں تے دکاناں تے کھلیاں ہوندیاں، چلو 2-4 کلو برفی نے پیا ویا۔ تے نہیں، نہیں، سانوں پتہ لگا کھلا۔ ہاں، تے تینوں پتہ میرے کول تاں 25 بندے یا 50 بندے آ جائے، میری تاں پپنی گراں دے کھانا میں چنگا ہی میں دیندا ہوندا۔ تے ہن تسی جیڑا ہے، راہ پو دھمی وگ جاوے آ۔ نہیں، نہیں، ہن سانوں کال ہے، اساں کہیں جانا۔ دھمی ناشتہ کر تے وگ جاوے آ، ساجرے، ساجرے۔ نہیں، ناشتہ ساڈا ہو گیا، ہن ہی ہو گیا، رج گیا آں یار۔ ہلا۔ جاؤ نے۔ ہور کائی شے دی لوڑ ہووے تے گھر تہاڈا آدھا لگدے ٹپدے کھا پی کے۔ اسی رجے ہوئے آں۔ ہاں۔ گھر آدھا کھا پی تے جا گئے کرو، جیہڑی پاسے جیسے لگنا ٹپنا نا، تہاڈا آدھا گھر ہے، تساں شرماونا نہیں، ٹھیک ہے؟ نہیں، نہیں۔ ٹھیک ہے، جاندے نے تاں۔ چلو، جاؤ نے۔ چنگا، سلام، جاؤ نے تاں مڑ۔ سلام تاں لائے لیو۔ سلام تاں لائے لیو، جاؤ نے تاں۔ جاؤ نے۔ تے اپنا چنگا تاں رہ پوو آ۔ جاؤ نے۔ ہیں؟ چلو، ناشتہ کر کے وگ جاوے آدمی۔ نہیں، ناشتہ۔ چلو جاؤ۔ ٹھیک ہے، ٹھیک ہے، جاندے نے تاں مک ویلا ہوندا پیا، میں تاں دسوں۔ کیوں دعا رہ پاوا۔ نہیں۔ چلو ٹھیک ہے مڑ، اللہ دے۔ چلو ٹھیک ہے۔ جا میرا سوہنا، انہاں نوں اگیرے کر۔ چلو میں آپ بلا۔ چاچا جی۔ ہاں چاچا۔ او صاحب، سکوٹر اپنا کدھر گیا؟ او بھاویں کوئی چور لائی گئی سکوٹر۔ ہاں، تاں لائی گئی۔ کی آیا ہے؟ او ایتھے سکوٹر آ ساڈا تے کھلوایا۔ اوہو، سکوٹر آیا راوے نا، اشارہ، اشارہ اور بھائی کیا؟ ایتھے سکوٹر آ، ایتھے سکوٹر آ، کتھے ہی کھڑے آئی آ؟ او ایتھے کھلوایا۔ سکوٹر رکھیا ہی۔ پتہ نہیں کوئی لائی گیا۔ اوئے ہوئے ہوئے ہوئے، او بھاویں کوئی لائی گیا، 1 سال اگے جیہڑا نا، ایتھے سکوٹر چڑھیا، اج تے پتہ نہ لگا، لیکن اے سکوٹر میں نہیں کھڑی ہون دیندا۔ میں چودھری دے بوہے تے چویا ہے، میں نہیں سکوٹر کھڑی ہون دیندا۔ میں بھاویں اے کدی کھود دے سی تے میں تو کاڑ لیساں۔ روٹی کھاونا۔ میں سکوٹر نہیں۔ میرے یار آئے، پتہ نہیں دوروں کتھوں آئے، میرے کول آئے۔ تے سکوٹر چمدا پیا، اے تہاڈا نہیں کھڑی، اے میرا کھڑی ہے۔ تسی بے فکر ہو کے تساں ٹینشن نہیں لینی۔ اے تہاڈا سکوٹر نہیں ہے، اے میرا کھڑی ہے۔ تے پیسے تے لئی والا۔ 1000 روپیہ ہے۔ تیرے تو کرایہ دے اسی۔ ہاں۔ 1000 روپے مینوں دتی جا۔ تے اور میرے لے کے 1000 روپے۔ ایتھے اک میرا بیلی ہے حسابی۔ میں اونوں حساب جیہڑا ہے نا آ کے نا، حساب کرائیساں تے سکوٹر تیرا نہیں ہے، میرا کھڑی جا۔ ہاں، تے میں جیہڑا ہے، اے سکوٹر لبھ لیساں۔ تسی اینج کرو، تسی ہن نہ ویا۔ تے میں تہانوں اوتھے پھڑا دیساں سکوٹر، میں چھڈنا نہیں، چھڈنا نہیں۔ اچھا۔ ہاں۔ اے کوئی اڈا ہے؟ ایں لگے جاؤ۔ اچھا، رکشے والا اڈا ہے۔ اچھا، اگوں؟ ہاں۔ تے اوتھوں چڑھ تے وگ جاوے تے اے سکوٹر تہاڈا نہیں کھڑی جا۔ سمجھے، تہاڈا نہیں، اے میرا کھڑی جا۔ ہاں۔ پریشان نہیں ہونا۔ سکوٹر جانے تے میں جاؤ، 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 جاؤ۔ تسی کویلا ہوندا پیا، جاؤ۔ جا میرا سوہنا۔ آ جا۔ آ جا، اس سیاست سکوٹر دی۔ آ جا۔ آ جا، آ جا، ایتھے۔ آ جا، اس سیاست۔ اے 1000 روپے بچ گیا، سکوٹر وی آپاں نوں بچ گیا۔ سکوٹر تاں میں بے ایمان ہو گیا سوں۔ ہن توں مینوں ایہہ دس، سکوٹر چا تے کتھے رکھیا ہے؟ خیال نال۔ اوئے، میں تے نہ رکھیا، میں گیا تے سکوٹر تے غائب آ۔ ہیں؟ ہاں۔ اتھے سے توں گیا سکوٹر چاون کا لک تے کوئی نہ۔ نہ۔ او کون لے گیا مو؟ پتہ نہیں۔ او لعنتیا، او لعنتیا سکوٹر تاں ون ٹو فائیو۔ ہاں۔ اسے دا دے تاں میں نہ والے آندا۔ او بھاویں کوئی ہور لے گیا مڑ اتھوں۔ ہیں؟ توں اتھے نہیں چایا؟ نہ۔ او بھاویں اتھوں کوئی ہور لے آئی سکوٹر آ دے مگر تاں میں وی جڑی دھکے کھایا۔ اے لے گیا کوئی، او چوراں نوں مور پائے گیا۔ ہیں؟ Subscribe to our channel, clicking subscribe button and bell icon. Get notified directly for latest uploads.